ماشاءاللہ تے ختم پاک دا سارا سامان ریڈی ہو گیا، تے ہن تہانوں بن بن شیئر کردے آں کہ بھئی کیہڑیاں کیہڑیاں ڈشاں تیار کیتیاں ہن گیاں۔ ہاں جی۔ ہاں جی۔ آہ پنجیری پکائی، آہ نال حلوہ پکا پیا۔ ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دے ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے سب توں پہلے ساڈے تمام ویکھن والیاں نوں اللہ تعالیٰ ہمیشہ خوش تے آباد رکھے، اور جنہاں کول اولاد نہیں اللہ تعالیٰ انہاں نوں نیک اولاد عطا فرمائے، اور جنہاں کول سکون نہیں اللہ تعالیٰ انہاں نوں سکون دیوے، اور جنہاں کول رزق دی کمی اللہ تعالیٰ انہاں دے رزق برکت فرمائے۔ باقی اللہ تعالیٰ دا ناں لے تے اج دے ولاگ کردے آں گے شروع۔ اور تاں صبح صبح شاہد علی تے میں ہن جانوراں واسطے چارہ بناون جا رہے آں گے۔ شاہد علی اتھے ہن کھوتی نوں سارا بندوبست کر رہیا ہے، اتے واہنا وغیرہ پانا اس، تے باقی فیر چلدے آں گے اودے۔ باقی شاہد علی ہوراں دے جانور تے کافی سارے نیں، کافی وقت بن جاندا ہے۔ تقریباً کنے کو واہنے لے آندے نیں چارے دے؟ ہن تاں دو لے آندے اج۔ اچھا۔ تن واہنے لے آونے نیں، تن واہنے ہی کافی سارے ہوندے نیں گے۔ ہاں جی۔ چل ٹور، آپاں اک سائیڈ تے میں بیٹھ جانا، اک سائیڈ تے شاہد علی بیٹھ جاندا ہیگا۔ پہلے کس ٹائم اسی چھوٹے چھوٹے ہوندے سی، اس ٹائم اس طرح اسی بہت جھوٹے لیندے سی کھوتی ریڑھی۔ اوہدے پار والی ساڈی سائیڈ تے کھوتی ریڑھی زیادہ استعمال ہوندی ہے، اتھے ایہو جیہے واہنے استعمال ہوندے نیں گے۔ اک ادھرلی سائیڈ تے بیٹھ جاندا ہیگا تے اک اسے طرح ادھرلی سائیڈ تے بیٹھ جاندا ہیگا۔ دوویں آپس جھوٹے لیندے رہندے، کیونکہ بیلنس اکو جیہا ہو جاندا ہیگا۔ اک سائیڈ تے اک جنا بیٹھے تے فیر ادھرلی سائیڈ توں واہنا چاؤ جاندا ہیگا۔ اک واری تاں میں ادھرلی سائیڈ تے بیٹھا، پہلے پہلے ویری میں بیٹھا سو تے عامر رضا وچلے سن تے بیٹھا، اک سائیڈ تے علی رضا بیٹھا تے اک سائیڈ تے میں۔ تے میں ایویں کھوتی کیہڑی ہے نا، کھالے دے اتوں ٹپن لگی تے میں اس ٹائم تھلے لہہ کے ڈر گیا۔ اس عامر رضا دے متھے چ آیا تے واہنا چھٹا، اتوں اک سائیڈ توں ہی گر گیا تے عامر رضا دے اتھوں متھا ہی پاٹ گیا۔ اس ٹائم مینوں اتنا زیادہ ایندے سواری کرنی نہیں آندی ہیگی، پہلی ویری اس ویلے میں بیٹھا سا۔ شاہد علی لے چل رہے کھوتی، چلیے فیر۔ اور تے شاہد علی تے میں ہن چارہ بناون جا رہیا ہاں کہ اک سائیڈ تے شاہد علی بیٹھا ہویا ہیگا تے اک سائیڈ تے میں بیٹھا ہویا ہیگا۔ میں زیادہ اچا لگدا پیا ہاں کیونکہ شاہد علی دا وزن زیادہ ہیگا تے میرا تھوڑا جیہا وزن کم ہیگا، تاں دی وجہ توں شاہد علی تھلے ہی گیا پیا ہیگا۔ ہیں شاہد علی؟ ہاں۔ ہاں جی، باقی تھوڑا تیز ٹور کر، آہستہ آہستہ لئی جاندا ہیگا۔ جی، پہلے اسی بہت کس ٹائم چھوٹے ہوندے سی، کھوتیاں اس طرح بہت بھجاندے سی۔ دوپہر ٹائم تک کس ٹائم ویہلے ہوندے ہن سارے جنے، کھوتیاں تے آپاں جھوٹے لیندے سی۔ واہن اتے پا لینا تے اس طرح جھوٹے لیندے رہنا۔ اس ٹائم اتنے زیادہ موٹر سائیکل نہیں آن گے۔ ہن تاں موٹر سائیکل بہت عام ہو گئے نیں۔ اس ٹائم ایہو کھوتیاں ہی ہوندیاں ہن، انہاں تے لوکی کدے سفر کرنا ہوندا تے انہاں تے چلدے آن گے تے جھوٹے وغیرہ لیندے سی اسی۔ ہن بھجا، ہن راہ صاف آ گیا۔ باقی آ اتھے چارہ بنا رہے ہن گے، پہنچدے آں تے اتھوں چارے the routine تہاڈے بن بن شیئر کراں گے۔ اور شاہد علی تے میں چارہ سمیٹ رہے آں گے۔ بس سمیٹ لے چلدے آں گے۔ ادھر فیر جھوٹے لینے نا شاہد علی؟ ہاں، جھوٹے تینوں بڑے دینے۔ ہاں جی۔ پہلے چھوٹے ہوندے بہت لیندے سی، ہن تاں بڑے ہو گئے، ہن نال سکوٹر آ گئے نا۔ ہاں۔ اس ٹائم زیادہ آپاں کول موٹر سائیکل ہوندے نہیں ہن، تے فیر آپاں کھوتیاں تے جھوٹے لیندے ہاں۔ اتھرا۔ تینوں ول سکھاواں، توں ریڑھی دا۔ اچھا، میں ریڑھی تے لددا آں گا، توں اس تے ول تے گھمدا گندا زیادہ۔ تینوں ریڑھی دا زیادہ نہیں آندا ہونا۔ ہاں۔ کیونکہ دوواں سائیڈاں تے برابر ہی وزن رکھنا ہوندا نا۔ اک سائیڈ توں تھوڑا وزن ہووے تے فیر ادوں چاؤ جاندا ہیگا۔ کسے کھالے وغیرہ توں گزرن لگسی، فیر کھالے دے پٹھے تھلے گر جاندے۔ اور ماشاءاللہ تے دیسی گندم چیک کرو، کنی پیاری اگی کھلی ہیگی۔ ہن تاں لوکی اتنی زیادہ بیجدے ہی نہیں ہن گے۔ ماشاءاللہ چیک کرو، بہت اچھی اگی کھلی ہیگی۔ باقی تھلے کیہڑی چھوٹے قد والی ہیگی، او دوسری فارمی ہیگی، تے آہ ماشاءاللہ دیسی ہیگی بڑے قد والی۔ انہاں دے اُتے دوسری ایہو جی لمی وغیرہ ہی نہیں ہوندی ہیگی، بالکل گھنیاں ہی ہوندیاں ہن گیاں سٹیاں۔ السلام علیکم تمام میرے بہناں بھائی، اللہ تہانوں خوش رکھے، اللہ تہانوں آباد رکھے، رب دی ذات پاک نے تہاڈی زندگی رکھے۔ جیہڑیاں میریاں دھیاں بہناں کول اولاد نہیں، رب دی ذات پاک نے انہاں نوں اولاد دے۔ میں چاہ ہن پکیندی پئی، پکا کے پنجیری بنا لینی آ۔ ہاں جی، تے فیر حلوہ بنا لویں۔ ہاں جی، اتوں نا مڑ حلوہ پکا لیساں۔ ہاں جی۔ تے مڑ جیہڑیاں چیزاں کچھ وچ رہ گئیاں، او میں شہر جاندی پئی لویں، تے جیہڑی بنو دی امی ہے نا، ہاں جی۔ او نال نا جیہڑے کھانا پکانا، او سارے ہاں جی، سارے کھانے the routine تہاڈے بہن بھائی شیئر کراں گے۔ روا تے بھجا پیا ہیگا اور چاہ سی تیار ہوئی کھلی ہیگی۔ امی جان پنجیری بنا لیندی تے فیر توں شہر چلی جا عامر رضا دے نال۔ ہاں جی۔ تے میں پچھوں اتھے ولاگ کوئی تھوڑا بہتا بنا لیساں۔ مامی ساریاں شے پکیندی جاسی، توں ولاگ کچھ بنیندا۔ ہاں جی۔ جو مینوں اودے نال کافی تھوڑا ٹائم ہی لگ جانا، جس ابو دے کپڑے دتے ہوئے، او وی درزی کول باہر کے سوانے پونے۔ ہاں جی۔ تے لیٹ ہو گئی تے مڑ دوجا جیہڑا سارا بہناں بھائیاں دے شیئر کر لیں۔ ہاں جی۔ باقی چاہ امی جان تیار ہوئی نہیں ہے؟ تھوڑا جیہا نا ایویں رہندی ہے کسر چاہ۔ ہاں جی، تقریباً 2-3 منٹ رہندے نے کہ چاہ تیار ہو جاندی تے فیر پنجیری تیار ہو جاوے گی۔ اور تے چاہ بالکل تیار ہو گئی، تے ہن وی روا مامی جان ڈال رہی ہے۔ بریک کتری ہے، سو وی ڈالی ہے اس روے دے۔ بالکل پنجیری تیار ہو گئی۔ اور تے مامی ہن کسٹرڈ بنا رہی ہیگی۔ پاؤڈر سفید آ کے تے وی لال بن گیا ہیگا، بلو کلر دا۔ اور ماشاءاللہ تے کسٹرڈ بالکل تیار ہو گیا۔ تے ادھرلی سائیڈ تے مامی جان ہن سیویاں بنا رہی ہے جی۔ سیویاں بالکل تیار ہوئیاں کھلیاں ہن، پانی سارا سک جاندا ہے تے فیر سیویاں مامی جان تھلے اتار لیسی۔ تے اس توں بعد پلاؤ بنانا ہے۔ ہاں جی۔ ہاں جی، پلاؤ اور زردہ ہی رہندا ہے، اوہی بنانا ہیگا۔ ہن چینی وی ڈال رہی ہیگی مامی۔ پہلے سیویاں بھنیاں سی، تے ہن چینی ڈال رہی ہیگی تے پانی۔ اور تے ہن مامی جان تے سالن تیار کر رہی ہیگی کٹے دا گوشت۔ ماشاءاللہ تیار ہو جاندا ہیگا، ابلیا تے کھلا ہیگا، باقی مسالہ وغیرہ او وی وچ مامی نے ایڈ کر دتا ہیگا۔ تے ادھرلی سائیڈ تے زردہ بنا رہی ہیگی مامی جان۔ اور تے جیہڑیاں ریسپیاں تیار ہو گئیاں نے، او اتھے ڈبیاں چ پا دتیاں ہن گیاں۔ اے ماشاءاللہ کسٹرڈ تیار ہویا پیا ہیگا۔ اور ادھرلی سائیڈ تے سیویاں مٹھیاں، اور ایتھے مینوں لگدا ہیگا پنجیری ہیگی۔ نہیں، پنجیری نہیں، حلوہ ہیگا۔ ایہہ حلوہ ہیگا تے ادھرلی سائیڈ تے پنجیری ہیگی، کیونکہ دوواں دا کلر اکو جیہا ہیگا تے تاں دی وجہ توں بندے نوں کنفیوژن ہو جاندی ہے کہ پتہ ہی نہیں چلدا ہیگا بھئی پنجیری کیہڑی ہیگی، حلوہ کیہڑا ہیگا۔ باقی ہن دوسریاں ریسپیاں تیار ہوندیاں ہن تے او وی ڈبیاں چ پا تے اتھے رکھدے ہاں گے تے باقی ختم پاک ہوندا ہیگا تے اوہدی نال دے نال کوئی تھوڑی بہتی روٹین تہاڈے بہن بھائی نال شیئر کراں گے۔ پلاؤ دا مسالہ بالکل تیار ہو گیا، آلو وی بھج گئے ہن گے تے ہن مامی وچ پانی ڈال رہی ہیگی تے اس توں بعد وچ چاول پاندی ہے۔ پانی نوں ابالا آ جاندا ہے تے فیر چاول وی ڈال لیندی ہے۔ اور امی جان شہروں آ گئی ختم پاک دا سارا سامان لے تے۔ ہاں جی، آ میں خربوزہ لے کے آئی ہاں۔ ہاں جی، ماشاءاللہ بالکل لال ہویا کھلا ہیگا جی۔ تے ساڈے والے اجن اس طرح نہیں لال ہوئے ہن گے، او اجن کچے ہن گے۔ ہاں جی، آ نا ساڈا ابری ہے۔ ہاں جی، تھوڑا تھوڑا سامان سارا ہی ختم پاک واسطے امی جان نے لیاندا ہے۔ کھیرے کے لے کے آئی ہاں، ایہہ وی ابو پسند بڑے کردا۔ ہاں جی۔ آ نال کھجوراں لے کے آئی ہاں۔ ہاں جی، ماشاءاللہ سارا ہی سامان لیاندا ہیگا امی جان۔ تھوڑا سامان نا جیہڑا ہے نا۔ ہاں جی، پھل فروٹ سارا ہی لیاندا ہیگا تقریباً تھوڑا تھوڑا۔ بھائیاں دے شیئر کراں گے، سب کو نہیں کرنا۔ آ نا بوندی ہے تے نال نا تھوڑی جیہی جلیبی ہے، او وی۔ ہاں جی، مٹھا تاں نانا جان بہت زیادہ پسند کردا ہیگا۔ مٹھی شے نوں بہت زیادہ پسند آئے گی۔ بھنڈی لے کے آئی ہاں۔ ہاں جی۔ آ امرود لے کے آئی ہاں۔ تھوڑے تھوڑے لے کے آئی ہاں نا۔ ہاں جی۔ کیلا وی لے کے آئی ہاں۔ ماشاءاللہ، سارا سامان تہاڈے بہن بھائی شیئر کردے آں گے۔ آ نال سیب وی لے کے آئی ہاں۔ سیب زیادہ لے لئے، وی مڑ نا اوتھے جسے ختم آکھنا نا، اوتھے کافی بندے ہو جاندے۔ ہاں جی، فیر ساریاں تقسیم ہو جاسن، چلو۔ تے آ نال مالٹے لے کے آئی ہاں۔ ہاں جی۔ آ سیب نانی جان واسطے لیاندے نے۔ ہاں، امی جان واسطے لے سیب ہی لیاندے سی تے اور امی جان نے مربہ ہی لیاندا۔ ہاں جی، آ مربہ ہی لے کے آئی ہاں۔ میں آکھیا کسے ٹائم تے نا دل منوس نا کوئی چیز واسطے۔ ہاں جی۔ اسے بندہ کچھ کھوا لیندا، جس ہاں جی۔ بچ جاندا اس۔ آ امی واسطے لے کے آئی۔ ہاں جی۔ باقی دوسرا سارا سامان تیار ہویا پیا ہیگا، باقی دی کوئی ڈشاں تیار ہو جاندیاں نے تے فیر ساری ایتھے منجے تے رکھ تے تہاڈے بہن بھائی شیئر کراں گے۔ ہاں جی۔ سارے کھانے پک گئے نے۔ ہاں جی۔ پک کے تے سارے کر تے سائیڈ تے کر لے۔ ہاں جی۔ اسے بہن بھائی تے شیئر کر۔ ماشاءاللہ تے ختم پاک دا سارا سامان ریڈی ہو گیا، تے ہن تہانوں بہن بھائی شیئر کردے آں کہ بھئی کیہڑیاں کیہڑیاں ڈشاں تیار کیتیاں ہن گیاں۔ ہاں جی۔ ہاں جی۔ آ پنجیری پکائی، آ نال حلوہ پکا پیا۔ ہاں جی، اگے ہی اک دفعہ دکھایا ہیگا، باقی کوئی تھوڑیاں بہتیاں ڈشاں ہور بنائیاں ہن گے۔ زردہ پکا پیا۔ ہاں جی، ماشاءاللہ، آ زردہ آ گیا، ادھر سیویاں آ گئیاں اور ایہہ پلاؤ آ گیا، ماشاءاللہ کنا زبردست بنیا گیا۔ تے ادھر خربوزہ۔ ہاں جی۔ اور ایہہ دوسری بوندی آ گئی تے ادھر سٹرابیری اور ایہہ خربوزہ نال مالٹے، کھجوراں اور امرود تے ادھر کیلے آ گئے اور سیب تے ایہہ وی خربوزہ آ گیا، رنڈی۔ ہاں جی، تے آ نال نال روٹی سالن ہو گیا۔ ہاں جی، یا کریلیاں دی پکائی ہے باجی، کریلے گوشت پکایا، آئے آلو تے چھولے پکائے، آئے گوشت پکایا سی کہ ابو آلو تے چھولے، امی جان، آلو تے وچ کوئی نہیں۔ چھولے تے گوشت پکایا، میں بھل گئی۔ اوہ میں نا آلو تے وچ کوئی۔ بہت پیاریاں کھاندا، بہت اوہنوں پسند لگدیاں۔ بالکل امی جان، حق بندا ہیگا، اپن وچوں کلام تے وچکانی حق بندا ہے۔ اج جیہڑیاں جیہڑیاں چیزاں پیو کھاندا ہا نا، اوہ ساریاں پکا کے بھیناں بھائیاں دے شیئر وی کرساں تے ابو جان وی خوش ہو جاسی تے رب دی ذات۔ ہاں جی، کسٹرڈ ہی بنایا ہیگا، اوہ فریج پیا ہیگا، اوہ وی چا تے رکھدے ہن۔ فریج چ رکھ دتا، میں کہیا تھوڑا جیہا ٹھنڈا ہو جائے۔ ہاں جی۔ ابو واسطے کپڑے، ایہہ پاسے رکھ لئے۔ آ ابو واسطے جتی۔ تے چپل آ گئی تے ایہہ چپل دوسری۔ ایہہ نا میری، ہاں جی، آ میری چھوٹی سسٹر آئی، اوہندے واسطے وی آ کپڑے نے آئے، اوہندے واسطے وی نال آ جتی ہے۔ ہاں جی۔ ایسے اوہندے واسطے چوڑیاں وی لے کے آئے آں۔ آ اوہندے واسطے چوڑیاں وی۔ ہاں جی، ماشاءاللہ۔ تے چوڑیاں دے وی آ گئے۔ ہاں جی، اور ایہہ چوڑیاں آ گئیاں۔ ہاں جی۔ اتنا ساڈے کول بنیا سریا ہیگا، اوہندی کلام بشکا دتی ہیگی، ہاں جی۔ اللہ دی ذات پاک نصیب کرے تے رب سوہنا نا۔ آپاں نوں وی دعا کرن، کیونکہ ایہہ بھیناں بھائیاں دی جتنے نیک وی ہن، اللہ نصیب کرے انہاں نوں، تے بھیناں بھائی وی دعا کرن۔ بالکل۔ ہاں جی، تے گھر اسی اج شاید جاویے، ختم پاک دوا لینے تے فیر گھر چلے جاندے آں گے۔ ہاں جی۔ ہاں جی، کیونکہ نانی دی ہن طبیعت تھوڑی بہت صحیح ہیگی، اگر فیر خراب ہو گئی تے اوہندی طبیعت دا پتہ تے چلدا نہیں، جھٹے پچھوں خراب ہو جاندی، جھٹے پچھوں صحیح ہو جاندی۔ لحظے توں بعد وچ اوہ مڑ نہ صحیح، مڑ نہیں ہوندی، تے انہاں دے تے میں کپڑا پا لیندی۔ ہاں جی، اور ادھرلی سائیڈ کسٹرڈ ہی آ گیا۔ آ امی جان، کسٹرڈ ہی رکھ دے اتھے۔ ماشاءاللہ، ایہہ وی بڑا ٹھنڈا ہو گیا۔ جم گیا ہے، ٹھریا پیا ہے اور بوتل ہی آ گئی۔ ایہہ بوتل ہی رکھ دے۔ ہاں جی، بوتل ادھی ہیگی۔ ہاں امی جان، بوتل ادھی ہیگی۔ اوہ نا اتوں کچھ نہ اگے پا لیا نے تے میں کہیا ٹھنڈی ہو گئی۔ عما يشركون. والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى. يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. اور ماشاءاللہ تے اک کمرے دا فرش بالکل کمپلیٹ ہو گیا تے اتھے دوسرے کمرے دا بھائی ہور تیار کردے پئے ہن گے، ادھلے دا بالکل کمپلیٹ ہی ہو گیا ہیگا۔ ماشاءاللہ فرش بالکل تیار ہو گیا تے ادھلی سائیڈ تے روڑی وغیرہ کٹ دتی اینے گی تے ادھلی سائیڈ توں روڑی کٹی اینے گی تے فرش لگا رہے۔ روڑی پا کے درمٹ مارتا ہے۔ ہاں جی۔ تے ادھر بجری پا کے ہن دوبارہ اتوں پلستر کر رہے نیں، آ میں لیرو بنا رہیا۔ ہاں جی۔ اس توں بعد لیرو کٹن گے۔ ہاں جی، لیرو سارا سیمنٹ دا ہی ہوندا ہے، اوہدے ریت نہیں ایڈ کر دین گے۔ ہاں جی۔ اس توں بعد پھر پہلے کمرے چلے جاں گے۔ بجری بن گئی آ پچھے۔ ہاں جی۔ پانی پے رہیا تے اس توں بعد پہلے کمرے دی تیاری شروع کر دیں۔ ہاں جی۔ باقی ایہدے نال ہی سارا فرش پکا ہوندا ہے۔ ایہدے نال ہی کم پکا ہوندا ہے، سیمنٹ ہے نا۔ ہاں جی۔ کیونکہ تھلے تے ساری ریت وغیرہ ہوندی ہے کہ اوہ ساری اتر جاندی ہے کہ بندہ جھاڑو پھیرے تے ساری اتوں لتھ جاندی ریت۔ ایہدے نال فیر اوہ کیویں پالش آ جاندی ہے۔ ہاں جی، پالش لگ جاندی ہے۔ ہاں جی۔ پکڑ لیندا تھلے دی سائیڈ۔ ہاں جی، تھلوں نالے ریت ہی فیر نہیں نکلدی ہے۔ ادھلی سائیڈ توں کمپلیٹ ہو گیا، اتھے بس ہن لیرو ہی لانا اینے گا، باقی فرش تاں بالکل کمپلیٹ ہویا کھلا ہیگا۔